چھٹ پٹاکی، ٹیٹ پٹاکے، کیٹیاں میٹیاں، چھٹ میں گن بڑا کر گنیاں شینیاں، مور بڑی کنگی لے بڑے۔ لیا مرید نے کھڑ میں چھڑ میڑ ملکھن گی میں گو میں کھان دے رے تین دن میں اپنے چیٹ مٹیٹے شیٹے، وجن شیٹ پٹیٹیاں۔ بابا جی، بابا جی، پیر جی، پیر جی۔ بہو، بہو۔ بابا جی، مینوں تہاڈے نال بڑا وڈا کم پے گیا۔ حکم کر، پیر ناچے شاہ نال کی کم ہے؟ پیر ناچے شاہ، میں تہاڈی بڑی دور دور تک مشہوریاں سنیاں۔ اوئے میں بڑے کھڑے ہوئے جھگے لبھائے، میں کھڑے ہوئے قاتل چھپا، نہیں، نہیں، لبھائے۔ میرے کول کیہڑا کم نہیں ہویا؟ بھلا مینوں دس، کوئی میرے کول لکیا کم؟ نہ جی نہ۔ بابا ناچے شاہ سارے جائز کم کریندا، پر توں حکم کر، کی چاہیدا؟ او پیر جی، حکم کی اے، عرض اے پئی۔ میرا ہک چھوہر تے آ گیا دل، اوہدے مگر رول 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 کے نا میری آ لت ہی ترٹ گئی اے۔ داند ہی بنائی بیٹھا، لیکن حاصل مڑ وی کائی نہیں ہوندی پئی۔ تے واسطہ جیہڑے وڑکے نیں، انہاں دا واسطہ اے۔ کوئی ایہو جیہا تویز دے جو یا میں چھوہر نوں پیوائیں تے چھوہر میرے الے بھجدی آوے۔ او مرید خان، شرم کر۔ او کسے دی عزت تے اکھ رکھی کھڑا ایں۔ او تیرے گھر ماں بہن کوئی نہیں؟ کوئی شرم کر، او کسے دی عزت تے۔ پیر جی، بابا جی، مینوں محبت ہوئی اے تے سچی ہوئی اے۔ تے اے عزتاں ٹھیک ہن، عزتاں ہن، لیکن اس دل نوں میں کی کراں؟ او میں پٹاں اس دل نوں، او دل تاں کتے تے ہی آ جاندا اے۔ اے تاں مڑ وی چھوہر اے پئی۔ تے بابا جی، اللہ دا ناں اے، پیسے جتنے لینا ایں، جتنیاں زمیناں لینا ایں، ہک ایویں لے لے تے مینوں او چھوہر کیویں نہ کیویں کڈھ کے تے وچوں دے۔ ہن کی کریے؟ بابا جی، کوئی اپنا جلوہ وکھاؤ اینوں۔ اچھا۔ ہاں جی۔ ہن توں مجبور کرینا ایں، پر میری ہک شرط اے، او کم توں کر چا، تے اللہ دے حکم نال جو تیرے دل دی مراد ہوئی پوری ہو جاسی۔ روپیہ وی نہیں لیندا، نہ دینا، مفت کرینا، کریسیں کم؟ میں کریساں، توں جیہڑی شرط آکھی بیٹھا ایں نا، او پتہ ای کی اے بابا، میں انہاں نوں دو بھیناں وی آکھیاں ہن وٹے دے وچ، لیکن انہاں تاں وی نہیں رشتہ دتا۔ او گل سن میری، تہاڈے گھر وچ کتنے مکان تے کتنیاں جھگیاں ہن؟ میرے گھر صرف دو کوٹھے ہن، ہک جھگی اے، جیندے وچ اگ بال کے اسی سارے روٹی شوٹی اتھاں ہی کھانے آں۔ جا اس اگ آلی جھگی اچ، ہاں۔ اوہدی چنڈ اچ ہک شے پئی اے، او چا کے لے آ، تیرا کم ہو گیا، جا بچیا۔ اچھا۔ جا۔ او بابا جی، پیر جی، مینوں بھکھا دے چا۔ او نہیں، مڑ بھکھے، او مڑ بھکھے۔ ہاں؟ فی الحال میں وضو وچ بیٹھا ہاں۔ چنڈ ہی دسی اے نا۔ چنڈ اچ پئی اے، جا۔ چنڈ آ نا، میں پوری جھگی پٹ کے لایا۔ توں جا تاں سہی۔ او میرا کم ہوندا پیا، واہ بابا واہ۔ جا، جا۔ بھکھا تاں دے چا۔ مڑ بھکھیاں تے پپیاں تے جپھیاں وکھرے وکھرے، جا۔ اچھا۔ ہاں۔ میں ہنے آندا پیا۔ شیٹ پٹاکی شینا مینڈا چھما چھم چھو۔ اتھائے بیٹھے ہو نا؟ چیلے چ بیٹھا ہاں۔ شیٹ پٹاکی شینا کڑکن گمے گمے گو۔ اجرے موہنا کین کالے پیلے نکل کڑ چھا چھا چھا۔ آ میری جھگی اے۔ تے مینوں پیر کیہڑی چنڈ دسی آ؟ ہک تاں عقل دے بیماریاں پے گئیاں۔ سجی چنڈ دسی آ سو۔ سجی چنڈ چ وینا۔ اوئے! او میری بھین اتھے کی کریندی کھلی اے؟ تے آ بھائی کون اے سلور دے سیر آلا؟ او میں تاں میرا بھرا ویسے آیا، مینوں او کم آیا پیا، ویسے آیا تے کوئی کھلی آ تے میں تاں ویسے آیا، مینوں کوئی کہیں دا کم نہیں۔ ایسی دی تیسی۔ او میں ویسے، او میں تاں ویسے آیا۔ تیرے کول میں بعد ہی پچھ لینا، پر میری عزت نہیں رکھینی اے۔ ہاں؟ میں تیرے نال مک گیا، تینوں اتھے کھلووے۔ تیرے ماراں میں۔ پٹاکڑ شیٹے میٹے شیٹ پٹاکڑ۔ او روک، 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 روک۔ سوال دھوتی ہوئی نہیں ہوندی نا۔ او چیز نہیں، او تینوں تاں میں چیز لون گھلے تے بندے دے مگر لگا ہوا نا۔ ہاں؟ خیر ہے؟ کی ہے؟ او کی ہے، خیر ہے؟ او بابا جی، توں تاں مینوں آکھیا نا چیز لون جا۔ اچھا۔ او میں آپ دی جھگی دی چنڈ ویکھی اے۔ ہاں۔ اتھے میری بھین اس خنزیر نوں لے کے بیٹھی آئی۔ سبحان اللہ، پیر اکھیاں آلا، پیر اکھیاں آلا، میرا پتر اوئے، اے تینوں چن رب سائیں وکھایا ای۔ کسے دی عزت تلے تڑیسیں نا، تے تیرے گھر وی عزت ہے نہیں۔ اج توں اس عزت تلے تاڑی اے، تے تیرے گھر عزت تڑی گئی اے نا۔ نظارہ مل گیا ای، دیواں تویت اس چھوہر نوں پھساون واسطے؟ بابا جی، توں میری اکھیں کھول دتی ہن۔ تے ہن میں کسے دی عزت آلے نہ تڑیساں۔ مینوں بڑا پتہ لگ گیا اے کہ کہیں دا کنڈا کھڑکاون لگیے نا، پہلے آپ دا کنڈا کھڑک جاندا اے۔ ہاں۔ آپ دا کنڈا کھڑک جاندا۔ میرا بچہ، جا۔